السلام علیکم، کی حال چال اے تہاڈا ساریاں دا؟ امید کردی آں ٹھیک ہووو گے۔ اج میں بنان لگی ساں رول پراٹھا۔ میرے کول ایہہ بیف پیا ہویا سی، ایہہ بیف بوٹی میں بنائی سی۔ ایہنوں مصالحہ سارا لگا کے تے ایہنوں میں رکھ دتا سی۔ اج ہن میں پکایا۔ تے میں کہیا چلو ایہہ بیف تھوڑا پیا، میں ایہدا رول پراٹھا ہی بنانی آں۔ تے میں کہیا چلو نال تہاڈے نال وی شیئر کرنی آں۔ ایہہ بیف تیار کر کے تے ہن میں پراٹھا تیار کرنی آں۔ تے اس توں بعد فیر میں تہانوں دساں گی جی رول پراٹھا کس طرح بنانی آں۔ ایہہ بس ہن میں روٹی بیلاں گی، ایہدا بناواں گی میں پراٹھا۔ رہوو میرے نال۔ ایہہ لو جی، ایہہ چلا گیا جی گھیو۔ پراٹھا تے ساریاں نوں پتہ کس طرح بندا۔ بس ایہنوں فولڈ کر دیواں گے۔ ایہنوں اسی جی پیڑا بنا رہے آں۔ ایہہ بن گیا جی ساڈا پیڑا۔ ایہدا ہن ساڈا بنے گا پراٹھا۔ ایہہ لو جی، پراٹھا بیل کے تے میں توے اتے پا دتا جی۔ تے بس ہن ایہہ پراٹھا پکے گا۔ تے ایہدی دوسری لوازمات میں تہانوں دس دینی آں کہ میں کی کی استعمال کراں گی۔ ایہدے وچ بیف بوٹی میں استعمال کراں گی، چٹنی استعمال کراں گی، سیلڈ کٹ دتا اے، پیاز کٹ لو بریک بریک، نال اگر ٹماٹر پانے جے تے ٹماٹر وی پا لو۔ بس ایہہ چیزاں پاواں گی۔ تے نال تہاڈے کول بٹر پیپر ہیگا تے بٹر پیپر چاہیدا ہوئے گا۔ اگر بٹر پیپر نہیں اے، فوائل پیپر وی ہیگا تے اوہدے نال وی کم چل جائے گا۔ میرے کول ایس وقت بٹر پیپر نہیں، میں فوائل پیپر ہی لتا۔ ایہہ چلا گیا اندر بیف۔ ایہہ پے گیا پیاز۔ ایہہ ہو گیا جی ساڈا رول پراٹھا تیار۔ تے اسی ایہنوں کرن لگے آں فوائل پیپر دے وچ ریپ۔ ایہہ لو جی، پراٹھا ہو گیا جی تیار، کھان واسطے ریڈی۔ ایہہ دیکھو جی، ایہنوں سینٹر وچوں کٹ رہی آں۔ ایہنوں تسی مزے مزے دے نال کھاؤ، بناؤ تے کھاؤ۔ تے فیر انشاءاللہ اگلی کسے ویڈیو دے وچ ملاں گے۔ اپنیاں دعاواں وچ یاد رکھنا۔ رب راکھا۔ ہسدا روے پنجاب، سدا وسدا روے پنجاب۔